ماشاءاللہ دوستو میرے بھائی محترم حضرت مولانا حافظ مقصود احمد بڑی محبت دے نال لجپال آقا دا ذکر کر رہے سن۔ اللہ انہاں دی عمر دے اندر علم دے اندر مزید برکتاں عطا فرمائے اور اللہ انہیں دے جذبے دے اندر مزید برکتاں نازل فرمائے۔ اور فخر ہے کہ ساڑھے سید پور دے اندر اللہ کریم سرکار دے غلامہ دے اندر علم دین حاصل کرندہ شوق پیدا فرما رہے ہیں۔ علم دین دی برکت ہے تو چند کڑیاں حضور دا ذکر میں کروں گا انشاءاللہ اسے دوران ہی شاہ صاحب تشریف لے آمن کے انہاں دا خطاب لا جواب اسی سناں گے دلانو منور کران گے مینوں تسی سن دے ہی رہندے یہ ماشاءاللہ۔ کریم آقا صلی اللہ علیہ وسلم دے صحابہ کرام حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ روایت کر دینے کہ سرکار دے صحابہ نا جویں تسی رل کے بیٹھے جے حضور دی محفل سجا کے بیٹھے سرکار دی محفل سجا کے بیٹھے نے تو لجپال کریم آقا دا گزر ہویا حضور نے فرمایا ما اجلسکم صحابہ تسی دسو کس وجہ تو بیٹھے جے تو دے تھے بیٹھن دا مقصد کیے غرض و غایت علت سبب کیے وجہ کیے ان صحابہ عرض کرتے ہیں یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کہ اللہ نے سانوں ہدانا ہدایت عطا کیتی ہدایت کی عطا کیتی اسی توڑا کلمہ پڑھیا رب نو منیا پھر عرض کر دینے کہ مننا علینا عرض کر دینے پیارے آقا اللہ نے سانوں توڑے جیسا جمال و کمالات معجزات اوصاف حمیدہ والا نبی عطا کیتا ہے اللہ نے ساڑھے تے احسان کیتا ہے رب نے ساڑھے تے احسان کیتا ہے۔ ان کریم آقا گل نو پکا کرنے واسطے نا دنیا داری دے اندر بھی اگر کسی بندے نے کوئی سچا ہوئے اپنے آپ نو سچا ثابت کرنے واسطے نا ایک قسم چکدا ہے کہ رب دی قسم ہے اللہ دی قسم ہے رب دی قسم کھا کے میں کہنا کہ فلاں کام دے اندر گل دے اندر میں سچا ہوں جھوٹا نہیں تو حضور نے فرمایا صحابہ نو دسو واللہ ما اجلسکم صحابہ تسی رب دی قسم کھا کیا کو کیا تسی ایسے وجہ تو بیٹھے جے صحابہ ذکر دینے سونے آماز آگ دے لینا والیا انہیں ڈر لگ دا انہوں کوئی گا نہیں اب ایلیا ہلو انہوں چلاونا ہے تھوڑا چلا دے کچھ نہیں ہوگا توجہ کرو حضور دی بارگاہ دے اندر صحابہ پہلا کی عرض کر دینے سونے آماز آگ دے نینا والیا حامین دے کنڈلا والیا غریبانو نوازل والے آقا اسا بیٹھے ہی تاواں مننا علینا رب نے احسان کیتا ہے احسان رب نے کی کیتا ہے اللہ کریم دا شکر کر رہے ہیں تعریف کر رہے ہیں نحمداللہ رب دی پاکی بیان کر رہے ہیں مننا علینا وجہ کی ہے رب نے سانوں توڑے جیسا نبی عطا کر کے ساڑھے دے احسان کر دیتا ہے رب نے ساڑھے تے مننا علینا نہ میں نے کہ رب نے ساڑھے تے احسان کر دیتا اللہ نے ساڑھے دے کی کیتا احسان کیتا ان میرے کریم آقا صحابہ نو ایک انعام عطا فرمایا میرے آقا جان دے سن میلاد دے میرے ذکر دے منکر بھی ہونے نے سرکار نے اشاق کی نام عطا کر کے سرکار فرما دے لے ان اللہ یباہی بکم الملائکہ اے میرے غلاموں جے تسی ایتھے بیٹھ کے میرا ذکر کر رہے جے رب دا ذکر کر رہی ہے جشن کر رہے جے پھر آمنا سمجھنا رب فرشتیاں دی محفل وچ فرشتیاں نو اکٹھا کر کے توڑے تے فخر کر رہا ہے
رب تھوڑے تے کی کر رہا ہے؟ فخر کر رہا ہے. اور عربی دا ایک قول ہے من احب شیئا فاکثر ذکرہ کہ جن دے نال زیادہ محبت تے پیار ہوندی ہے نا عقیدت ہوندی ہے وہ اون دا ذکر زیادہ کردا ہے. کی کرتا ہوں دا ذکر زیادہ کرتا ہے کیونکہ اسی حضور دا کلمہ پڑھنے آ تو آقا نو دلوں پیار بھی کرنے اسی حضور نا دلوں پیار بھی کرنے اتوں تو نہیں دلوں پیار کرنے کی کرنے دلوں پیار کرنے اور جن دے نال پیار کریے نا پھر ان دے وچ عیب تے نقص نہیں کٹے عیب تے نقص نہیں کٹے جاندے بلکہ عاشق اعلان کرتا ہے کہ محبوبہ تے نقطہ چینی وہ جڑا کرن تو باز نہ آوے او اصل منافق اس نو جانو جڑا جھوٹا پیار جتاوے تے سانو تے گل پیا یارو عشق دا مفتی سمجھاوے او اعظم جتھے دل لگ جاندا اوتھے عیب نظر نہ آیا جتھے حضور نال محبت دی گل ہوئے پھر لجپال آقا صلی اللہ علیہ وسلم دی ذات عطر دے اندر کوئی نقص تے عیب نہیں کڈیا جاندا. حضرت سید داتا علی رحمت اللہ تعالی علیہ کشف المحجوب دے اندر ایک نا واقعہ لکھ دے حضرت شیخ ابو بکر شبلی رحمت اللہ علیہ لوکاں نے انہاں تے نا دیوانگی دا الزام لایا آکھیا کہ دیوانے ہو گئے نے قید خانے دے اندر قید کر دیتا آپ نو قید کر دیتا. کچھ لوگ آپ نو ملن واسطے ملاقات کرنے واسطے آئے آپ نو ملن واسطے آئے تو حضرت ابو بکر شبلی رحمت اللہ علیہ آپ نے پوچھیا کہ تسی کون جے کہنے لگے اسی توڑے نال پیار کرنے والے توڑے نال پیار کرنے والے. آپ نے پتھر پڑے چھوٹے چھوٹے پڑھ کے انہوں نے مارنے شروع کر دیتے لوگ دوڑ گئے. کسی آکھیا کہ انہوں نے کیوں مار دے پیجے فرما دے نے محبت کے اندر جھوٹے نے جے محبت وچ سچے ہوندے میرے والوں پتھر کھا کے بھی اعلان کر دے بابا جتنے بھی پتھر مارنے ہی مار لے جتنیاں بھی تکلیفہ دینی آئی دے لے پھر اعلان کر دے کہ تن تندور ہٹا دا بال تے اسا نال تپایا تے کپ کپ مکیاں اسا پیڑے کیتے وچ عشق پلیتن پایا تے تن دی ہانڈی مردہ سال وچ لون صبر دا پایا او غلام فریدہ میں تساری تیری تینو اجے اعتبار نہیں آیا. تکبیر نعرہ رسالت آمد مصطفیٰ. تو لجپال کریم آقا دے صحابہ حضور نال کس قدر محبت کرتے سن کس قدر سرکار دا ذکر کرتے سن. روایت میں چاہتا میرے آقا دی بارگاہ چ ایک صحابی حاضر ہو کے عرض کرتے حضور جدو تہاڈا دیدار کرنے ہے نا تسی جنت دا ذکر کر دے جے دوزخ دا ذکر کر دے جے سانو انج لگتا ہے جویں اسی جنت دا نظارہ کرنے پے تسی دوزخ دا ذکر کرتے ہیں زندہ جی میں دوزخ وینے پہ ہیں لیکن حضور جدو توڑی بارگاہ جو دور جانے آنا ساڑھا یہ حال نہیں رہندا ساڑھا یہ حال
نہیں رہندا نسبت رسول صحبت رسول دی برکت سنو ہن اے عاشق رسول صحابی حضور دی بارگاہ جا کے عرض کرتا ہے حضور میں سوچنا کہ میں منافق تے نہیں ہو گیا میں منافق تے نہیں ہو گیا جو توڑے کو دور جانا میں ایک کیفیت نہیں رہندی میرے آقا فرما دے اے میرے غلام میرے کول بہنا ہو رہے میرے کولو جانا ہو رہے اگر جیڑی توڑی حالت میرے کول بہ کے وے میرے تو بغیر ہو جاوے پھر رب تونو اے مقام عطا کر دے وے تسی زمین تے ہو وہ اللہ دے فرشتے توڑے نال سلام کرن کر رب دے فرشتے توڑے نال سلام کرن سون بڑا چنگا ہے ماشاءاللہ اللہ انہوں سلامت رکھے رب دے فرشتے توڑے نال سلام کرن اور حضور کریم آقا دے صحابہ حضور نال کنی کو محبت کر دینے ایک صحابی دا پیر سو گیا کسی آکھیا کہ جن نال پیار کرنا نا انہاں دا نال ہے اے عرض کر دے الصلاۃ والسلام علیکہ یا رسول اللہ عرض کرتا ہے الصلاۃ والسلام علیکہ یا رسول اللہ اور میلاد اکبر کتاب نا حضرت شیخ ابو بکر بن مجاہد رحمت اللہ علیہ جویں تسی حضور تے ذکر دی محفل سجا کے بیٹھے تھے نا آپ نے حضور دے ذکر دی محفل سجائی ہے تو ایک سائل آیا سوال کردا ہے اگر کوئی میری امداد کر دے گا تو میں اللہ دے حضور دعا کراں گا آپ فرمان دے جڑا اس دی امداد کرے گا نا اسی اون دے واسطے دعا کران گے لیک بچہ اپنے مالک یہودی دا سودا سلف لین آیا ہے 3 درہم میں نے دے دیتے کہنے لگا بابا جی 3 درہم دیتے نے دعاواں بھی 3 کروانیاں نے دعاواں بھی 3 ہی کرواواں گا فرمایا بیٹا 10 کہنے لگا سب تو پہلی دعا ہے کروانی ہے اللہ میرے مالک یہودی نو تو اس تے بیٹے نو ایمان عطا فرما دے آپ نے دعا کی تھی لوگاں نے آمین آکھی فرمایا دوسری دعا 10 کہنے لگا دعائے کرو اللہ میرے مالک یہودی دے اور میرے گناہاں نو بھی معاف کر دے فرمایا دعا کرو دعا کیتی گئی فرمایا بیٹا 10 سن تیسری کری دعا کروانا چاہنا ہے بچہ رو کے کہندا بابا عمر گزر گئی ہے نبی دی تعریف کرنا وا ذکر کرنا وا نبی دی محبت وچ رہنا وا سرکار دیاں نعتاں پڑھنا وا تمنا اے آ جدوں موت دا وقت قریب آوے موت دا ویلا قریب آوے نبیاں دے سردار دا دیدار ہو جاوے حضور دا دیدار ہو جاوے لوگاں دیا چیخاں نکل گیاں لوگاں نے آمین کہی آپ نے دعا فرمائی ان اے بچہ دعاواں کرا کے واپس جا رہے ہیں دعاواں کرا کے واپس جا رہے ہیں اس وقت گیا نا جناب دیکھیا کہ مالک یہودی نے کلمہ پڑھیا مسلمان ہو گیا اللہ نے گناہ بھی معاف فرما دیتے اے بچے تے موت دا وقت قریب آ گئے ادھروں موت دا وقت قریب آیا ہے ادھروں نبیاں دے سردار دا دیدار کر رہا ہے آقا دا دیدار ہو رہا ہے روح نکل رہی ہے عاشق اعلان کر دے کہ بے شک مرنا ہر کوئی آکھے آتے میں بھی آکھا مرنا پر جس مرنے وچ ہووے یار ناراضی اس مرنے نو کی کرنا تے جس دن میرا یارو مرنا ہووے ایک کم ضروری کرنا او موتے باول کرنا میرا میں دیدار حضور دا کرنا تیرا حضور دا دیدار ہوندہ ہے اس دی روح نکل جاندی ہے اے بچہ روح نکل جاندی ہے جنت دا نظارہ کردہ ہے ہن جنت وچ جا کے بھلا کے اعلان کردا ہوے گا تسی دوواں ہتھاں نو بلند کر کے جھنڈے بنا کے اے عقیدہ رکھ کے پڑھنا ہے کہ اسی حضور دے مدینے جا کے سرکار دی تعریف بیان کرنے
بچہ بھلا کی کہنا ہوئے گا کہ صدا وسدا روے تیرا دوارا یا رسول اللہ صدا وسدا روے تیرا دوارا یا جتھے ہوندا غریباں دا گزارا یا رسول اللہ جتھے ہوندا غریباں دا گزارا یا اور آج کے رسول نے نا اعلان کیتا کوئی بندہ پیسیاں تے مان کردا ہے کوئی دولت تے کردا ہے لیکن جڑے حضور دے غلام نے سرکار دے دیوانے نے انہاں نو کیندے تے مان عاشق بھلا کی کہندا ہے کہ کسے نو مان دولت دا کسے نو مان شہرت دا پر اسانو تے ہے بس تیرا سہارا یا اے میں نہیں ڈھلے پہ آگا جے اتھانو بلند کر کے سینے دا زور لا کے پڑھو اسانو تے ہے بس تیرا سہارا یا اسانو تے ہے بس تیرا سہارا یا جو تسی حضور دے غلام بیٹھے جنا میرے آقا دی آمد پاک جس وقت ہوئی نا اس ویلے ایک عامر نامی بندہ جڑا کئی سالاں تو ایک بت نو پوجدا سی النعمت القبرا دے اندر امام ابن حجر مکی رحمت اللہ تعالی علیہ آپ نے واقعہ لکھیا نقل کیتا ہے جنہاں نو غیر مقلدین دیوبند بھی مانتے ہیں آپ لکھتے ہیں کہ عامر نامی ایک بندہ جو کہ کافر سی اپنے بت نو پوجدا پیا ہے اور ان دی ایک بیٹی جیڑی کہ اپاہج سی جیڑی اپاہج بولن دے قابل نہیں ٹرن دے قابل نہیں ہون اے بت نو پوچھ کے کہندا ہے کہ میری دھی نو تندرستی دے دے ٹھیک کر دے جس لحاظ میرے آقا دی آمد پاک ہوئی نا اے بت ونگا ہو کے ڈگ پیا اینو اے کہندا ہے کہ کی ہویا تینو آواز آندی ہے اج ساڈی حکومت نو ختم کرن والا آ گیا ہے آئی ساڈی حکومت نو ختم کرنے والا آ گیا عامر ویندا ہے آسمانہ تے ہر پاسے نور ہی نور ہے ہر پاسے نور ہی نور ہے حضوری صاحب رحمت اللہ علیہ بڑا سونا ترجمہ کر دینے حضور دی آمد ہوئی نا آپ اللہ کی کہندے نے مکے چار چفیرے پکار پہ گئی والی دو جہان دا آیا ودہا مختے واللیل زلفاں کسے کرما والی مانے جایا ان کو ختم کر دے یار مہربانی تیری پیارے آقا دی ولادت بعد سعادت ہوئی ہن اے بت ونگا ہو کے ڈگ پیا ہے ہن کہندا کہ ساڈی حکومت نو ختم کرنے والا آ گیا ہے اور اسے بت وچوں آواز آندی اگر تو کامیاب ہونا چاہنا ہے نا جیڑا آیا ہے نا ان دے تے ایمان لے آ کہندا ہے کہ تو کی علامت دسنا ہے کہندا ہے کہ مکے شریف کے اندر پیدا ہویا ہے جناب عبداللہ دا بیٹا ہے نبیاں دا سردار ہے نامی اسم گرامی محمد ہے صلی اللہ علیہ وسلم کریم آقا دا ذکر سنیا جویں سوئی حضور دا ذکر سننے واسطے بیٹھے جنا ان دے دل وچ سرکار دی محبت پیدا ہو گئی ہے حضور دی محبت پیدا ہو گئی ہے سرکار دی عقیدت پیدا ہوگی ہن اپنی بیگم نو نال لیا ہے کہ نبیاں دے سردار دا دیدار کرن چلیے
لیکن اینی دیر دے اندر نا انہاں دی بچی بول دی ہے ٹر کے آندی کہندی ہے ابا مینوں بھی نال لے کے جایا جی مینوں بھی نال لے کے جایا جی تو وہ کہندا ہے کہ تیے تو تے کدی بولی نہیں تو تے کدی بولی نہیں نہ ٹری ہے کدی بچی کہندی ہے بابا میں جاننی ہاں میں بولن دے قابل نہیں سا ٹرن دے قابل نہیں سا پر میں خواب دیکھیا ہے جس نبیاں دے سردار دی محبت وچ تسی جا رہے جے او آمنہ دے لال نے مینوں بھی دیدار کروایا ہے کیونکہ تھوڑی دیر ہوئی ایک آیا ایتھے کالیاں زلفاں والا بس دو گھڑیاں ٹھہر آئے تھے نالے کر گیا نور اجالا میں اپنی بچی نو نال لیں دے سون دا کوئی خطر اپنی بچی نو نال لیں دے مکے شریف دے اندر دیوانے بن کے سرکار دے گھر دا پتہ کر دینے کر دے حضور دی در انور تے پہنچ جاندے نے دستخط دیندے نے تو اماں جی آمنہ رضی اللہ تعالیٰ نے پوچھدیاں نے تو عرض کر دینے اسی جیڑا رب نے تینوں پتر دیتا ہے نا اسی اونا دا دیدار کرنا آیا تے ایمان لے کے آئے ایمان قبول کرنا آیا بچہ نو چپ کراؤ مہربانی جس وقت کریم آقا دی بارگاہ چاہ دینا تو حضور دا دیدار کر دینے نا تو دلانو سکون مل جاندہ تے راضی ہو جاندے حضرت سید بلے شاہ رحمت اللہ تعالیٰ علیہ آپ نے بڑا سونا ترجمہ کیتا ہے اگر محبت نہ سبحان اللہ کہو گے دسا تو آپ لگی کہندے نے جنو ملے ماہیو کتنیوں دس دا جنو ملے ماہیو کتنیوں دس دا رحمتہ دا میے کتی کتی وسدا جنو ملے ماہیو کتنیوں دس دا رحمتہ دا میے کتی کتی وسدا حضور دا دیدار کرتے نے دلانو سکون ملتا ہے قرار ملتا ہے واپس پرت جاندے نے چلے جاندے نے لیکن رستے دے اندر ایک واری پھر خیال آندا ہے کہ کیوں نہ نبیاں دے سردار دا دیدار کر لئیے کیوں نہ نبیاں دے سردار دا دیدار کر لئیے ان صحابہ جڑے حضور دا دیدار کر دے سن کریم آقا دے رخ انور نو تک لیندے سن تو اعلان کر دے سن کہ لم ارا قبلہ ولا بعدہ کہ ایڈا سونا نبی جمال والا کمال والا سینو جمیل ساڑیاں انہا اکھاں نے نہ کدی پہلے ویکھیا نہ کدی بات ہی ویکھیا بلکہ صحابہ اعلان کرتے سن کہ اسی جدو حضور دا دیدار کرتے سنا کوئی کہندا ہے کہ سرکار دا چہرہ ایندے جویں چمکدا چاند نہیں کوئی کہندے ہیں جویں سورج طلوع ہو رہا ہے اور کوئی اعلان کردے نے کہ گویا اللہ کریم نے اپنے محبوب نو ساری انسانیت دے سونیاں دا سردار بنایا ہے بلکہ عرض کر دینے کہ کیے جاز نظر وچ تیری جیڑا یاوے او وک جاوے تے پیشانی تے چمک نورانی وچ نینا کجل سہاوے تے خلق تیرے نے مولی دنیا کوئی ورلائی بچ پاوے اوے آزم ایڈا سونا مائی سانو کدرے نظر نایا
کریم آقا وچ بالا قدا جیڑا بھی دیدار کرتا حضور دا ہو کے رہ جاندا سی۔ ہن اے عامر نامی بندہ اپنی بیٹی تے زوجہ نو واپس لے کے جا رہا نا، پھر اس نو خیال آیا کیوں نہ آخری واری سرکار دا دیدار کر لئیے، کیوں نہ آخری واری سرکار دا دیدار کر لئیے۔ ان دوبارہ دستخط دیندے نے اماں جی آمنہ فرما دیا نے مینوں یہ اس نو ہر ایک نو دکھاون تو روکیا گیا ہے، منت کر کے کہندے نے بس آخری واری دیدار کروا دے، دوبارہ نہیں آواں گے، آخری واری دیدار کروا دے۔ ان پھر حضور دا دیدار کردے نے نا، ادھروں آقا نو ویندے نے، ادھروں زارو قطار روئی جا رہے نے، رو کے عرض کر دینے کہ اے تن میرا آقا چشمہ ہووے تے میں آقا ویکھنا رچاں ہوں تے لولو دے وچ لکھ لکھ چشمے آتے ایک کو لائک کجا ہوں اتنا ڈٹھیا مینو صبر نہ آوے تے میں اور کدے ول پجا ہوں تے آقا دادی دار ہے باغو سانو لگ کرونا آ جاؤں۔ آخری واری حضور دا دیدار کردے نے، تزارو قطار روئی جاندے نے۔ روایت میں جاندہ ہے کہ رو رو کے حضور دے قدمین شریفین تے اپنی جان قربان کر دیندے، حضور دی بارگاہ دے اندر کھڑے ہو کے اپنی جان دا نذرانہ پیش کر دیندے نے۔ اور ساڑھے آقا انہیں کو اعلیٰ شان والے سن، کمال والے سن۔ امام اعظم ابو حنیفہ رضی اللہ تعالیٰ عنہ حضور دی بارگاہ استغاثہ پیش کرتے ہیں کہ پیارے آقا اللہ کریم نے جناب آدم علیہ السلام دی توبہ نو توڑے صدقے قبول فرمایا ہے۔ حضور اگر تسی نہ ہوندے تو اللہ نے کدی بھی جناب نوح علیہ السلام دی کشتی نو جودی پہاڑ دے کنارے نہیں لگانا سی۔ رب نے توڑے وسیلے نال جناب ابراہیم علیہ السلام تے آگ نو گلو گلزار بنایا ہے۔ اور حضور توڑی آمد دی برکت دی وجہ تو اللہ نے زمین و آسمان نو روشن کیتا ہے، رب نے زمین و آسمان نو روشن کیتا ہے۔ عاشق اتھے بڑا سونا ترجمہ کردہ ہے حضور دی آمد دے والے تسی ہتھانو چنڈے بنا کے میرے نال رل کے محبت دا اظہار کرنا ہے۔ پل عاشق ہی کہندا ہے آج آمد ہے محبوب خدا، پچھلے پہلے ہی پڑھ لو آج آمد ہے محبوب خدا سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ رم جم برسے رم جم برسے رحمت کی گھٹا سبحان۔ روایت میں جاندہ ہے حضور دی آمد دے موقع تے کائنات دی ایک ہستی تو علاوہ کائنات دے ذرے ذرے نے جشن کیتا ہے۔ روایت میں جاندہ ہے کہ رنا شیطان، حضور دی آمد دے موقع تے شیطان رویا ہے۔ کون رویا ہے؟ شیطان۔ حضور دا ذکر سن کے رونا شیطان دا کام میں، ابلیس دا کام میں۔ تو شیطان تو علاوہ کائنات دے ذرے ذرے نے جشن کیتا ہے، تو اسی تے حضور دے غلام سانو کی پرواہ، شیطان روے پٹے وین کرے، اسی تے حضور دا ذکر کرنا، رل کے پڑھو اج آمد ہے محبوب خدا سبحان اللہ سبحان اللہ رم جم برسے رم جم برسے رحمت کی گھٹا سبحان اللہ۔
اللہ تھوڑی محبت نو سلامت رکھے والحمدللہ رب العالمین.